بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین۔ دا دن اللہ سبحانہ نے اس کائنات دے اندر اپنا آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے پیدا فرمایا۔ سارے نبی آپ آئے نے، سارے نبی نے خود آئے نے، لیکن آمنہ دے لال نو اللہ پاک نے اتنی شان عطا فرمائی ہے کہ میرے مصطفیٰ واسطے نبی دعا کر دے رہے نبی۔ اور کتنے لکھے آپ قرآن سن لو، اللہ فرماتے ہیں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِن ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ دو پیغمبر نبی بھی بڑے جلیل القدر، ایک حضرت ابراہیم علیہ السلام، ایک جناب اسماعیل علیہ السلام، دونوں باپ بیٹیاں نے اللہ پاک دا بہت بڑا عالی شان ایک گھر بنا دیتا۔ جس ویلے گھر بن گیا، دونوں باپ بیٹیاں نے اللہ پاک دے سامنے دعاواں کرنیاں شروع کر دیتیاں۔ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ کے دعا پہ کرتے رہے، یا اللہ آ مسجد میں بنا دیتی ہے، ایتھے امام بھی لوڑے، اللہ سونے مدرسہ میں بنا دیتا ہے، ایتھے مدرس دی لوڑے، اللہ سونے جہو جا میں تیرا گھر بنایا ہے، تیری مسجد بنائی ہے، پوری زمین اتے ایدے نال دی مسجد کوئی نہیں، تے جڑا ایتھے امام تے استاد ہوئے او دے نال دا استاد بھی کوئی نہ ہوئے۔ کیوں جی بیت اللہ دی شان اچھی ہے نا۔ آپ تو اڈے پونی کی موڑ ایدہ نا پونی کی ہی نا۔ میں آج بزرگاں کو پوچھتا پتہ نہیں پونی کی انہوں کیوں آن دینے، پر دسیا نہیں ہونا، شاید کسی بابے نو پتا ہوئے بھی پونی کے کیوں آن دینے۔ ساڑھا جڑا ٹھینگ موڑ ہے نا، ٹھینگ موڑ دا نام پہلا سی رسول پورا، تے ٹھینگا کھتری بئی مان آیا تے اونے نا آپ دے نا تے ٹھینگ موڑ رکھوا لکھ۔ سانوں اللہ نے توفیق دیتی، اسی او دا نا رکھا الہ آباد۔ اے تو آڈے پونی کے چنا ایک نماز پڑھیے کلیاں تے ایک دیاں 10 ملن گیا، تے جے جماعت پڑھیے تے 27،
تے جے مسواک کر کے پڑھیے تے پھر ایک دیاں 70 آج نہیں مسواک ہے نا ایڈی کو لکڑ ایک 27 تو 70 بنا دیجئے 27 تے جے مدینے جا کے نماز پڑھیے تے صحیح بخاری چ لکھے ہیں مسجد نبی چ نماز ایک پڑھیے نا تے ایک نماز دی 1000 ملدی ابن ماجہ چ لکھے ہیں ایک دی 50,000 ملدی تے جے بیت اللہ چ پڑھیے نا ایک نماز کلا بندہ پڑھے تے اللہ جاندا ایک نماز دی لکھ ملدی تے جے جماعت نال پڑھیے تے 27 لاکھ جماعت نال پڑھو نا بیت اللہ چ 27 لاکھ جے حاجی نمازی اوتھے جا کے جماعت نال پڑھن تے پڑھ سکدے نے کہ نہیں یہ نہ کرو اوتھے کماد چھڑنا ہوندا ہے نماز ہی پڑھنی ہوندی نا پر کئی اوتھے بھی نماز نہیں پڑھدے جے جماعت نال پڑھن 5 نمازاں تے اللہ جاندا جے نبی پاک دے فرمان دے مطابق جیڑا بندہ روزانہ دی بیت اللہ 5 نمازاں با جماعت ادا کردا ہے او دے نامہ اعمال چ روزانہ دی 1,35,00,000 نماز درج کیتی جاندی جے اس واسطے تے بابا جی سمسام تڑپ گئے نا فرماندے نے اللہ مدت ہو گئی ہے عاشق دیانو ہن جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے اللہ فیریاں پان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتے ایک نماز دی لکھ ملدی اوتھے عمراں لگان نو جی کردا لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ ہمندڑے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا جدوں بابا جی نہیں گئے سی ادوں ایویں دعاواں جدوں چلے گئے پھر اللہ دا شکریہ میں ادا کر دینے اللہ مالکا لکھ لکھ شکر تیرا جوگی سانگ دیا سدرام اتار لیاں تیرے گھر دے دوالے پج پج کے طواف دیا موجاں مار لیاں تیرا گھر بھی ڈٹھا تیرا در بھی ڈٹھا تیرے در وچ رکھ رکھ سر بھی ڈٹھا جتھے ایک نماز دی لکھ ملدی اوتھے سینکڑے نمازاں گزار لیاں اللہ ہر مسلمان کو اپنے گھر دی زیارت نصیب فرمائے تینوں میں آخیا سی میری اکھ نوں تکلیف ہے تو پھر لائٹ بار بار مارنا ہے میں بند کروا دیاں گا یہ سائڈ تے کر لٹ اللہ کو پائی لگتے بھی انہاں وکھرا ہی تماشا بنا چھڈیا تے مولانا شمشاد مرحوم نے تقریباً 45 کو راج کرنے واسطے گئے 45 غریبڑا جا بندہ جب رب سد لے تو جب آخری بار گئے نا تو اج کر کے بیت اللہ دے سامنے کھڑے تے اپنے دل دی پڑاس کڈن ڈین پتہ کی فرماندے نے اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا کیونکہ دل دے کرایہ تو ودی جاندے نے نا بندہ کمیٹی پاؤں بھی عمرہ کر جاواں گا وہ جو عمرے کے ویلے آتا ہور 10,000 ودیا ہوندا اے اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا بڈھا بدن ہویا
کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل وی تے میتھوں منایا نہیں جانا اے جدوں ویندا اے کر دے اج دی تیاری اگوں کھمب لواں کس دے تے ماراں اڈاری اے نوریج مکے مدینے دی بھاری ولاواں کیویں ولایا نہیں جانا تو آپے ہی عہدے تے احسان کر دے اے دے مکے رہن دے سامان کر دے حکومت رعایا نو فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا پر چندا دل وی تے میتھوں منایا نہیں جانا بنان والے بیت اللہ حضرت ابراہیم خلیل اللہ مستری ابراہیم خلیل اللہ تے اٹا روڑے پڑھان والے حضرت ذبی اللہ تے بنا کی رہنے بیت اللہ بن گیا اور دوویں پیو پتر ایڈی چوٹی دا دور لا کے رب کو منگ دے کی پہنے منگ دے پہنے رسول اللہ اللہ سونے او پیغمبر جدا نام نامی محمد صلی اللہ علیہ وسلم وہ آنا چاہیے تے مکے اندر آنا چاہیے آپ فرماندے نے انا دعوت ابی ابراہیم میں اپنے باپ حضرت ابراہیم دی دعا جناب عیسیٰ علیہ السلام دنیا تے آئے بنی اسرائیلیاں دا مجمع کٹھا کر لیا تے کی کہندے نے وعد پہ کر دینے عیسیٰ پیغمبر تبلیغ پہ کر دینے تے کی آندے نے قرآن سنیا جے اللہ فرماندے نے اذ قال عیسیٰ ابن مریم یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التورات ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد عیسیٰ نبی فرماندے ہیں لوگوں میں چلے آجے میرے تو بعد ایک نبی آن والا ہے جدا نا احمد اللہ پاک نے میں نو بھیجیا اس واسطے جا میرے محمد دیاں دنیا نو خوشخبریاں دے کے آؤ بڑے افسران آوے نا تے پہلا چھوٹے چھوٹے افسران دن رحمت دی مسلادھار بارش پینی ہوئے تے پہلا چھوٹیاں کڑیاں آتی چل دیاں وہ بھی ویلے آئے دنیا اتوں اسلام دا نام ہی ختم ہو گیا ہر پاسے جالیتی جالیت اندھیر نگری مچی ہوئی ہے غریباں دا کوئی پرسانے حال نہیں مسافرانو لوگ لٹ کے کھا جاندے سن پیو نے مر جانا پتر نے سوتیلی ماں دے نال نکاح کر لینا جم دیاں تیاں نو ٹوئے کھٹ کے جو دیاں دے اتے مٹی پا دینی جڑے کرانے جم دیاں تیاں نو ٹویاں چ دب دیندے سن لوگ سمجھدے سن اینا ورگا خاندانی بندہ ہی کوئی نہیں عورت دا خامد فوت ہو جانا اینو منحوس سمجھدے سن ایک ایک عورت کئیاں بندیاں نال نکاح کر چھڑ دی سی بغیرتی دا حال سی کئیاں بیبیاں نے اپنے دروازیاں تے خاص قسم دیا چنڈیاں لائیاں ہوئی سن جنہ دا مانا اے سی اے بغیرتاں دا کارے ایتھے چکلا کھلیا ہے جڑا مرضی آوے جو مرضی کر کے چلا جائے کوئی پوچھن والا نہیں بی بی دے ہاں بچہ پیدا ہوندا سی او 10 بندیاں نو جنہ نال ملی ہوندی سی جے بی بی انہاں نو پیغام کل کے بلا لیندی سی انہاں نو مجبورن آنا پیندا سی اے بی بی انہاں چوں ویکھ کے جدے نامے مرضی بچہ مر دیندی سی اے حالات سن اسلام دا نام بھی دنیا تے کوئی نہیں سی اللہ پاک فرما دے لقد من اللہ اذ بعث فیہم رسولا من انفسہم
ساڈی رحمت دا دریا جوش دے اندر آ گیا. اللہ پاک فرماندے نے میں مومناں تے احسان فرما کے کرم کر کے ساری دنیا دا سردار پیغمبر محمد پیدا فرما دیتا صلی اللہ علیہ وسلم. تے کڈی شان نال آئے. نبی پاک اجے آئے نہیں, اللہ نے مکے دی شان پہلے ہی بخا دی. اج میں بش ہے نا امریکہ دا, ایویں یمن چ ایک چوڑا سی, او دا نام سی ابرا. او یمن دا گورنر سی. انہیں ویکھیا نا لوگ یمن چو مکے دی حج کرن جاندے نے, انہیں سنا شہر چ ایک گرجا تعمیر کیتا, ایک کلیسا بنایا, بڑیاں ٹائلاں وچ لائیاں, ہیرے موتی لال جڑے وچ بڑا قیمتی. تے اعلان کیتا کہ لوگوں جڑا مکے بیت اللہ ہے نا وہ سادیاں اٹاں دا بنیا ہے, تے مکے بیت اللہ دی حج کرن لی نہ جاؤ, بلکہ جڑا میں آ گرجا بنا دیتا ہے نا, کلیسا بنا دیتا ہے, یہ ہی حج کر لیا کرو. کیوں جی مکے تو بغیر کتے حج ہو سکتی؟ اللہ دی قسم حج ہوں تے مکے ہی ہوں. طواف ہوں تے بیت اللہ کا ہی ہوں, اور کسی جگہ طواف جائز ہی نہیں. جے کو کرے گا تے وہ مرے گا, جہنم میں سڑے گا. اللہ اپنے کر دے طواف نصیب فرمائے. ادوں دے ایک مسلمان نو غیرت آئی, نام نے آد مسلمان نو, انہیں دے گرجے چ جا کے گندگی مل دیتی, لیٹرین کر دیتی. اینو بڑا غصہ آیا. اس بے ایمان نے محرم دے مہینے چ فوجاں چڑھا دیتیاں, 60,000 دی فوج لے لی, ہاتھیاں دا لشکر لے کے آندا میں بیت اللہ نو سنگل پا کے بیت اللہ نو جڑاں تو کھیڑ کے رکھ دیاں گا. اے بدماش لٹا لٹدا ہویا, ڈاکے ماردا ہویا مکہ مکرمہ دی سرزمین چ پہنچ گیا. حاجیاں نو پتہ ہے مینا تے مزدلفے دے درمیان چ ایک وادی, ایک اس وادی دا نام ہے وادی محصر یا محسب. اوتھے لیا کے اپنی فوج بٹھا دیتی, مکے پیغام کلیا, اوے مکے والےو لڑنا جے تے لڑ لو, میں تاں بیت اللہ دی اٹ نہ لٹ وجان لی آیا واں. مکے والے سارے مشرک اے بزدل تے ڈرپوک نس گئے, پہاڑیاں تے چڑھ گئے. نبی علیہ السلام دے دادا جی سردار عبد المطلب اے گئے, ابرے کافر تے بڑا روب پہ گیا, بڑی باروب شخصیت سی. ابرا کافر بے ایمان آندا ہے, سردار جی کیویں آئے ہو؟ سردار عبد المطلب فرماندے نے اوے ابریا میرے 200 اونٹ تیری پولیس نے پکڑے نے, میں انہاں نو چھڑان واسطے آیا ہاں. ابرا بے ایمان کہندا ہے سردار جی تانوں اپنے اونٹاں دی فکر پی گئی ہے, میں اللہ دے گھر نو ٹان لی آیا, تینوں بیت اللہ دی کوئی فکر نہیں. میں تے بیت اللہ گران آیا. تے سردار عبد المطلب نے بڑی پیاری بات کی تھی, پتہ کی کہی دے انج کر کے بیت اللہ والے اشارہ کر کے نا آندے نے اس گھر دا ہے خود مالک مولا. انہاں مسجداں دا مالک کون ہے؟ کون ہے مسجداں دا مالک؟ مولوی لیاقت دا نہیں مالک. مولوی تے بیچارے شاہی کو جنوں مرضی جڑا مرضی آوے باہوں پھڑ کے باہر کٹ دے, بلکہ ہن تاں رواج ہے جنوں بیوی کرو دبایا نہ آ کے مولوی تے روح پاندا ہے. اے جھاڑو نہیں پھیرے گا مسیتے, بندہ پوچھے بھی تو سائی ہے تو نہیں پھیر سکنے کہ مولوی نے تو کمی رکھے. اور جیڑا بھی اللہ دے کرن پیار کرے گا قیامت رب دے سائے تھلے کھڑا ہوئے گا. رب دے سائے, میرے منہ ہی نکل گیا رب دے سائے تھلے. تے اونج حدیث دے معنی بھی ہے جی صحیح بخاری دی حدیث ہے, امام بخاری نے 4 بار حدیث لیادی بخاری چ آکھیا کہ
سبعۃ یذلھم اللہ فی ذلہ، 7 قسم دے بندے ایسے نے جنہاں نوں قیامت والے اللہ اپنا سایہ نصیب فرما دیں گے. فی ذلہ دا معنی اپنا سایہ، پاوے اللہ دے عرش دا سمجھ لو، پاوے دی رحمت دا سمجھ لو، پاوے دا سایہ. جڑا مسیتی آ کے جھاڑو پھیردا ہے نا، پونی کے آ لو کتنے بابا بشیر، دعا کرو اللہ دی قبر منور فرما دے. جڑے مسیتاں نال پیار کرن اللہ جانتا رب نو پیارے بڑے لگتے ہیں. نبی پاک نے فرمایا، اللہ علامہ البانی نے یہ حدیث اپنی صحیح چ لیا اور صحیح قرار دی. نبی پاک نے فرمایا قیامت والے دن اللہ اپنے عرش دے بیٹھے فرمان گے، اینا جیرانی اینا جیرانی اینا جیرانی. 3 بار اللہ فرمان گے میرے گوانڈی کتنے نے، میرے گوانڈی کتنے نے، میرے گوانڈی کتنے نے. 3 بار فرشتے کہیں گے اللہ سونے تو پاک ہے، تیرا گوانڈی کون ہو سکتا ہے؟ اللہ فرمان کے او بندے کتنے نے جڑے میری مسجداں دے نال پیار کرتے سن، جڑے میرے گھراں نال پیار کرتے سن، وہ میرے گوانڈی نے. تے سردار عبد المطلب اس واسطے پہ کہندے نے اس گھر دا ہے خود مالک مولا، حافظ ناصر سوئی، کر جانے کر والا جانے، ساڈا دخل نہ کوئی. میرے شتر مگا دیو مینو، میرے اونٹ مگا دیو مینو، آخر سخن سنایا. رب دے گھر دی کراں حفاظت، اے میں نہیں ذمہ چایا. گل بڑی پیاری کیتی ہے، آندے نے اے گھر اللہ دا حرمت والا، اے گھر اللہ دا حرمت والا، تے ابراہیم دا نالے. او چاہے تساں ہٹائے چاہے ڈاون دے کر گالے. اونٹاں دا مالک میں ہاں، میرے اونٹ مینوں دلوا دیو. اس گھر دا مالک اللہ ہے. جے اللہ پاک نو اپنے گھر دی لوڑ ہوئی تے آپے ہی حفاظتاں فرما لے گا. تے جیدا گھر ہوے پاویں ماڑے تو ماڑا ہوے، وہ اپنے گھر نو بچانا جاندا ہے. آندا جان دی بادی لا دیاں گا پر ککھاں دی چگی بھی میں ٹہل نہیں دینی. تے اللہ تے سارے جہان تو تگڑا، سارے جہان دا داتا ہے. اللہ بھلا اپنا گھر کیویں پیا ٹھواندا سی. سردار عبد المطلب اپنے اونٹ لے مکے آ گئے، آ کے بیت اللہ دی دلید پھڑ لی تے آندے کی نے اللہ سونیا اسی تا مانے ہاں تو تگڑا ہے. ادھر ایک بے ایمان تگڑا آیا بیٹھا ہے، وہ آندا میں تیرا گھر ٹانا ہے. اللہ اسی تے روک نہیں سکتے، تو تا بچا ہی سکنا ہے. میرے دوستوں میرے بزرگوں، اللہ پاک نے نکیاں نکیاں چڑیاں نو آرڈر فرما دیتا بھی چڑیو اج میرے گھر نو بچان والا کوئی نہیں تے تسی میدان چ آ جاؤ. اے چڑیاں زبان حال نال کہندیاں نے یا اللہ ساڈے کول تاں اسلحہ کوئی نہیں، فوج نال مقابلہ کرا تے اسلحہ تے چاہیے نا. ماشاءاللہ قاری خالد مجاہد صاحب بھی تشریف لایا نے. دعا کرو اللہ پاک جوانی چ برکت فرمائے، صحت والی لمبی زندگی عطا فرمائے، اللہ اپنی حفاظت دے اندر رکھے. انہاں دا بیان ہونا بڑا شاندار بیان ہونا ہے، پر ہونا میرے تو بعد جدو میں تہاڈی جان چھڈی نا پھر انہاں دا بیان ہونا ہے. ویسے تے کالے ماشاءاللہ بڑے سن، انہاں دا پیار یہ تمہیں پتہ ہے نا جڑی بعد آن والی ہر چیز ہی افضل ہوندی. نبی پاک بعد چاہے سارے نبیاں تو افضل نے. بیت اللہ تانوں بعد چ ملیا ہے، سارے گھراں تو افضل ہے. قرآن ساریاں کتاباں تو بعد چاہیے، ساریاں کتاباں دی سردار. بعد چان والی چیز آلہ ہوندی. اللہ قاری صاحب دی محبت قبول فرما لے. اج دا میں تانوں پروگرام ہی قاری صاحب دی تفیلو ہی دیتا ہے.
نہیں تو کھڑے میں پونی کی ہونا سی کہ نہیں ہونا. اللہ تہاڈی محبت قبول فرمائے. اس مسجد کو اللہ قیامت تک آباد فرمائے. سردار عبد المطلب نے آ کے بیت اللہ دی دلیل پھڑ لی تے آندے نے اللہ سونے اپنا کوئی لشکر کل کے تے اپنا گھر بچا لے. اللہ پاک نے نکیاں نکیاں چڑیاں نو آرڈر فرمایا نی چڑیو اج میرے گھر نو بچان والا کوئی نہیں, تسی میدان اندر آ جاؤ. چڑیاں زبان حال نال کہندیاں نے اللہ سونے ساڈے کول تے اسلحہ کوئی نہیں, ہتھیار کوئی نہیں. ادھر ہاتھی نے اللہ پاک فرماندے نے نی چڑیو نکے نکے پتھر اٹھا لو, چھولیاں چھولیاں جڈے پتھر تسی اٹھا لو. اللہ سونے انہاں نکیاں نکیاں پتھراں نال کی بننا ہے؟ اللہ پاک فرماندے نے بنے نہ بنے اے تواڈے وس دی گل نہیں. اے نکے نکے پتھر سٹ دینا تہاڈا کام ہے تے بمب بنا دینا میرا کام ہے. اے چڑیاں جدے ولو کتارا بن کے اڈ پیاں. سردار عبد المطلب فرماندے نے او چڑیاں جو اڈ پیاں نے اے او جیاں ڈاراں اگے کدی نہیں ویکھیاں. ویندیاں ویندیاں اے مینا دے میدان دے اندر پہنچ گئیاں چڑیاں. اے جناب محمود نامی ہاتھی اونوں تیار کر کے او دے گل چ سنگل پا کے اے کہندے نے بیت اللہ نو پا کے جڑاں تو کھیڑ دیواں گے. ایک بندہ نفیل نامی بندہ انج کر کے تریا گیا, ہاتھی دا کن پھڑ کے کہندا ہے ہاتھیا ہوش نال سامنے بیت اللہ کہ ویکھی کتے گستاخ تے بے ادب نہ بن جائی. اے ہاتھی گوڑیاں نو آ دیندا ہے, اے سوے مار دے نے برچیاں مار دے نے. ہاتھی زبان حال نال کہندا ہے ہن مر جانا منظور ہے پر بیت اللہ والے بری نظر نال ویکھنا منظور نہیں. ہن مر جانا منظور ہے. اے پیچھا نو لے جان تے ہاتھی تر پوے, ادھر لے جان تے تر پوے, ادھر لے جان تے تر پوے. کعبۃ اللہ والے منہ کرن ہاتھی گوڑیاں نو آ دے. اینی دیر نو اللہ پاک دیاں فوجاں بھی پہنچ گئیاں. ہن غور کریا جے دوستو 2.5-3 من دا بندہ ہے, 10 من دا ہاتھی ہے تے جدا مقابلہ ہے او دا کھمبا سمیت وزن ادھ کو پا ہوے گا. اللہ پاک فرماندے نے اے نکا دا پتھر فوجی دے سر چ مارنا تیرا کام ہے, فوجی نو بھی چیر کے تے ہاتھی نو بھی چیر کے رکھ دینا میرے اللہ دا کام ہے. الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل. مولانا نے مہاراج کیتا آندے نے جے چپ کر رہے تے 100 واری کئی سالی ایداں لگا دینا ہے. جدو پوچھن تے آویں تے پال اندر نانی سپنے یاد کرا دینا ہے. ابرا کافر جے کعبے نو ٹانے آوے ابابیلاں نو حکم سنا دینا ہے. او چنجاں چوں کینکرے کیر دینے تے تو انہاں دے بمب بنا دینا ہے. کئیاں نو تے خرو وٹے وجے نا وہ جے نکے نکے چھولیاں چھولیاں جڑے پتھر سی نا کئیاں نو تے لگے تے کئی پیراں تھلے آ کے مارے گئے. ایویں تھوڑی دیر ابرے دی فوج جہنم وچ ابرا بھی بھج اٹھیا. ایک ابابیل نو اللہ نے فرمایا اے دا پیچھا کر, یہ نسیا جا رہا. اب شے پہنچ گیا, اب شے دے بادشاہ کو جا کے نا تے پتہ کی آندا انہیں آخیا سنا بیت اللہ ٹان ہے انہوں دسن دے وہ کہندا بیت اللہ شہید کریں تے پتہ کی آندا آندا پتہ نہیں کس طرفوں آئیاں جانوراں دیاں ڈاراں ساڈا تخم اٹھاون کارن وہ آگا کئی ہزاراں. آندا پتہ نہیں ایڈے ایڈے جانور کتوں آ گیا سی. انہوں نے چند منٹاں چ اینا گڑا وسایا, سارا لشکر مر گیا سارا لشکر.
میں بچیا وا انج کر کے اوتاں ویکھدا ایک ابابیل اتے اڑیا آ رہا سی اللہ پاک فرماندے نے مار نشانہ پاک بنا کے نشانہ بن کے اس بے ایمان نو مار ابابیل اتوں کینکر ماردا تے ابراوی جہنم وچ تے ہونی انشاءاللہ بوش نال بھی ہے ویکھ انشاءاللہ اے واقعہ ہویا محرم وچ اگے آیا سفر تو اگے آیا ربیع الاول اس واقعے تو 55 دن بعد جیٹھ مہینے دی پہلی تاریخ ہے آن والا ہے جیٹھ اج چیتر دی 28 ہوگی اگے بساخ تو اگے جیٹھ مہینے دی پہلی تاریخ ہے تے اپریل مہینے دی 22 تاریخ ہے ہن بھی کہڑا مہینہ ہے اپریل ہی ہے نا اپریل دی 20 یا 22 تاریخ ہے تے ربیع الاول مہینے دی 9 تاریخ ہے 571 عیسوی ہے صبح دا ٹائم ہے مرغاں دے بانگاں دا ویلا ہے بلکہ قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ انہاں حساب لا کے دس دینے کہ صبح دے 4 بج کے تقریباً 20 منٹ ہو چکے سن اللہ پاک نے اس سکی سڑی زمین نو پاک لائق ساری دنیا دے سردار محمد پیدا فرما دیتے صلی اللہ علیہ وسلم بی بی آمنہ فرما دیا نے جڑی رات سونے نے آنا سی مینوں انج لگدا سی جویں آسمان دے ستارے ٹوٹ کے میرے گھر اندر آ جان گے سیدہ آمنہ فرماندیاں نے جدو اللہ پاک نے مینوں بیٹا دیتا میں بڑے غور نال ویکھیا او دے جسم تے نہ تا خون ہی لگیا سی نہ گلادت ہی لگی سی بالکل صاف بالکل پاک اللہ دے پاک پیغمبر دے جسم تے نہ مکھیاں ہی بہندیاں سی نہ مچھری پریشان کردا سی مائی آمنہ کہندیاں نے بلکہ جڑی ناف بریدہ نار سی اے بھی پہلا ہی کٹی ہوئی سی ختنہ بھی پہلا ہویا سی بعد کہندے نے ختنہ دادے نے کیتا سی باہر کیف اما جی آمنہ فرماندیاں نے بالکل صاف تے بالکل پاک او تے نبی ایڈیاں برکتاں والا سی ایڈا بابرکت پیغمبر سی اللہ پاک نے او دی ہر ایک ایک چیز دے اندر برکت رکھ چھڈی سی میرے تواڈے پسینے تو بو آندی ہے نا اللہ دی قسم نبی پاک دے پسینے تو خوشبو آندی سی لوگ لبن والے لب لیندے سی کہ ادھر محمد ہی گزر کے گئے حضرت انس رضی اللہ تعالی عنہ انہاں دی ماں دا نام سی مائی ام سلیم نبی پاک نے ایک دن دوپہرے انہاں دے گھر گئے تے گرمی دا موسم سی اللہ دے پیغمبر دے متھے تے نا پسینہ موتی بن بن کے آ رہا سی وہ مائی صاحبہ نے نا انج کر کے لکڑ دی ڈبیا لے کے نا تے انج انگلی نال نبی پاک دا پسینہ کٹھا کر کے نا تے ڈبی چ بند کر لیا تے عید دا دن حضرت انس وہ پسینہ لا کے نا خوشبو لا کے یعنی کہ وہ پسینہ نبی پاک دا لا کے نا اگوں دی لنگے آپ فرماندے نے بیٹا انس گل سنی یار گل سنی آ خوشبو کتھوں لی کہندا سونیا میرے ورگا غریب بندہ کتوں خوشبو لے سکتا ہے یہ خوشبو تو کوئی نہیں یہ تہاڈا پسینہ ہی لایا اللہ نے خوشبو نالوں ہی ود کے بنا چھڈے گا او دا پسینہ بھی بابرکت او دا تھوک بھی بابرکت ایڈا برکت والا نبی پاک دا تھوک جے جابر دی ہانڈی چ ڈگے نا تے 1400 بندہ روٹیاں کھا جائے نہ روٹیاں ہی مکن نہ بوٹیاں ہی مکن کیوں جی تواڈے کوئی تے گلاس کوئی بندہ تھوک سٹ دے تے سچی گل کرو بھی وہ پانی پی لو گے پراں لے جاؤ تے تھکیا انہیں بلکہ میں ویکھیا کہ پراؤنے آ جان ایک گلاس ایک نو پانی دین تے دوجے نوں دیندے دھو کے دیندے وہ پئی لگ تے وی ہے نا آ مجاہد میں ویکھیا نہیں کوئی بھانڈے سارے کھادی جاندے یعنی کہ چھنی چ سالن دین تے دھو کے گلاس پانی دین دھو کے پوچھنا بھی کیوں دھو کے دے کہندے جی برتن جھوٹا ہو گیا تے کوئی بندہ کسی دی جھوٹی شے استعمال نہیں کردا سوائے ایک چیز دے
ایک چیز میں ویکھی بھی ایک بابا ہوکے دی نڑی منہ چ کڈے دوجا بھج کے پا لیندا ہے اور آندے نے بھی اس بے ایمان دی جھوٹ کوئی نہیں کیوں جی ہوکے دی جھوٹ کوئی نہیں میں ویکھیا نہیں بھی کئی بابے رومال نال صاف کر لین یہ لالاں لگیاں تے نبی پاک دی تھک صحابہ زمین تے نہیں ڈگن دیندے سی تے باقی وال نے جی وال ڈگ پہ پانی ڈول دیں جی پر ڈولو جی بچوں وال نکلیا تے صحیح بخاری چ لکھیا مائی ام سلمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیوی مومنہ دی ماں حضرت ام سلمہ بیان کر دیا نے میرے کو نبی پاک دی داڑھی دے چند وال مبارک سن کتے نبی پاک نے کنگھی پھیری ہونی ہے تے مائی صاحبہ دے ہتھے چند وال آ گئے مائی ام سلمہ بیان کر دیا میں وہ جڑے وال سی نا نبی پاک دی داڑھی دے وہ ایک کولی چ نا بگو کے رکھ دیتے تے میرے کو کوئی نظر بد والا آئے کوئی بخار والا آئے مائی ام سلمہ فرما دیا نے میں نبی پاک دی داڑھی دیکھ والا والا پانی پلا دین دی میرا اللہ شفاواں عطا فرما دیندا او دے وال بھی با برکت او دا تھک بھی با برکت او دا پسینہ بھی با برکت وہ نبی آپ کتنا برکت والا ہے سردار عبد المطلب نو کسے دسیا سردار جی مبارکاں ہون جی قادیاں مبارکاں اللہ نے تواڈے موہے بیٹے عبداللہ دے کر چن ورگا بیٹا دیتا ہے سردار عبد المطلب دوڑ کے آئے غور کریں دوستا تمال نہیں پائی چمٹا نہیں بجایا ٹول نہیں بجایا خسرے نہیں نچائے جناب پگڑے نہیں پائے کی کیتا ہے تاریخ دیا کتاباں پھول کے دیکھ لینا انج کر کے میرے مصطفیٰ نو گودی چک لیندے نے تے بیت اللہ چلا جاندے نے دادے نو اینی خوشی ہوئی ہے نبی پاک نو چکے آئے تے کعبۃ اللہ چ دعاواں پیاں ہوندیاں نے انج کر کے میرے مصطفیٰ نو بیت اللہ چل جا کے دعاواں پہ کرتے نے تے سونا جا نورانی مکھڑا میرے پاک محمد دا تکی جا رہے نے صلی اللہ علیہ وسلم تے سوچی جا رہے نے اللہ پاک نے ایڈا سونا بیٹا جو دیتا ہے ایڈا نام بھی کو سونا ہی ہونا چاہیے سونے دا نام بھی سونا ہی ہونا چاہیے سوچ رہے نے کدی آندے نے ایدا نام عبد العزا رکھ دیاں عبد الحبر رکھ دیاں عبد شمس رکھ دیاں کدی کوئی سوچ دینے کدی کوئی سوچ دینے سوچ دیاں بی بی آمنہ کو لے آ جاندے نے آ کے کہندے نے نی آمنہ اللہ پاک نے ایڈا سونا جو بیٹا دیتا ہے ایڈا نام کی تجویز کیتا جے سیدہ آمنہ کہندیاں نے بابا مینوں تے دسن والیاں نے پہلا ہی خواب وچ دس دیتا سی بابا جی مینوں تے پہلا ہی دس دیتا گیا سی تیرے ورگے تیرے بیٹے ورگا پتر جہان چ کوئی نہیں نی آمنہ تو ایدا نام احمد رکھ دیویں دادا کہندا بی بی تو احمد رکھ دے میں محمد رکھ دینا وا صلی اللہ علیہ احمد دا معنی ہے جدی سارے جہان چو بہتی تعریف جڑا سارے جہان چو اللہ دی بہتی تعریف کرے محمد دا معنی ہے سارے جہان چو جدی بہتی تعریف کی تھی جائے کیوں جی ہر جگہ نبی پاک دی تعریف نہیں ہو رہی کتے سیرت دے جلسے ہو رہے ہیں کتے نبی پاک دی شان دے جلسے ہو رہے ہیں کتے نبی پاک دی ولادت دے جلسے ہو کے قاری صاحب اور ہر پاسے نبی پاک دی تعریف اور یارو جدیاں تعریفاں رب خود کرے بندہ کون کر سکتا ہے جدی تعریف وچ اللہ پاک نے 30 بارے نازل فرما دی 7 کو دن گزر گئے سردار عبد المطلب نے دعوت کی تھی مکے دے سارے چودھری سدے سارے چودھری مکے دے کٹھے ہوئے غور کریں آجے دوستوں کڈا پیارا موسم ہوئے گا مکہ مکرمہ شہر مکہ مکرمہ ملا جیاد سردار عبد المطلب دا ڈیرا ایک چودھریاں دی مجلس ایک سردار عبد المطلب دے رشتے دار سارے کٹھے ہو گئے تے آ کے کہندے نے چودھری صاحب
جڑا نواں پرونا آیا ہے او دا نام کی رکھیا جے، آن والے بچے دا نام کی رکھیا جے؟ تے شیخ سعید الفت نے بڑی پیاری بات کیتی ہے، فرماندے نے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے، اکٹھے ہو کے دعوت تے بہندے نے سارے، نبی جی دے دادا نو کہندے نے سارے، جو عبداللہ دی بن نشانی اے آیا، جو عبداللہ دی بن نشانی اے آیا، کی اس لڑکے دا نام رکھیا رکھایا، دادے نے سنیا تے اگوں سنایا، میں او دا نام سونا محمد رکھایا صلی اللہ علیہ وسلم۔ انہاں نے پہلا محمد نہ سنیا ہی کوئی نہیں سی، مولانا کہندے نے محمد جا سنیا تے پہ گئے ککارے، نبی جی دے دادا نو کہندے نے سارے، ساڈے نزدیک تاں اے اوکھا جے آئے، محمد اے نا کی انوکھا جے آئے۔ آکھن لگے بابا جی ساڈی تے سمجھ تو ہی بارے، تیرا پوتا محمد کیویں ہو سکتا ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم تا وہ ہوندا ہے جدے چ نقص کوئی نہ ہوئے، کمزوری کوئی نہ ہوئے، جدے علماء نان، تیرا پوتا کیویں ہو سکتا ہے؟ مولانا کہندے نے دادے نے سنیا تے اندر صدائے، نبی جی نو گودی چک کے لے آئے۔ اللہ کیڈا پیارا سمے تے پتہ کی کہندے نے، کہن لگے سب نو اکھیاں تے چکو، میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو۔ دعا کرو اللہ خواب چ سانو بھی وکھا دے، خواب چ نبی پاک دی زیارت ہو سکتی جی۔ امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری چ باب بنے ہیں اور حدیث لیاندی، من رانی فی المنام فقد رانی ان الشیطان لا یتوسل بی او فی صورتی او کما کار سلم۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جنوں خواب چ نا میری زیارت ہوئی، اونوں میری زیارت ہوئے گی، اللہ پاک نے میری تصویر اتے اینے پیرے لا چھڑے نے، شیطان میری تصویر بان ہی نہیں سکتا۔ دعا کرو اللہ اپنے محمد دی زیارت نصیب فرما دے صلی اللہ علیہ وسلم۔ اللہ اور بندہ کوشش کرے نا تے نبی پاک دی زیارت ہو سکتی، درود زیادہ پڑھے، درود پاک ہر ویلے پڑھے، نبی پاک دی زیارت ہو سکتی۔ تے نواب صدیق حسن رحمت اللہ علیہ نے ایک وظیفہ دسیا، کہندے نے جمعرات والی رات یعنی کہ صبح جمعۃ المبارک کو نا تے جڑی رات پہلی رات ہے، اس رات نو بندہ نا صاف ستھرے کپڑے پہن کے اوکے سگرٹ دا عادی نہ ہوئے، کیونکہ بدبو کرو نبی پاک نفرت سے 1000 ورا انا اعطینا کل کوثر یعنی کہ پوری صورت 1000 ورا پڑھ کے سو جائیں۔ نواب صاحب فرماندے نے اللہ اس بندے نو اپنے محبوب دی زیارت کروا دے، اللہ اپنے محبوب دی زیارت کروا دے۔ اللہ دادے نے سنیا تے اندر صدائے، نبی جی نو گودی چک کے لے آئے، کہن لگے سب نو اکھیاں تے چکو، میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں۔ اے سارے کہن لگے بخاؤ تے سائیں نام حسن محمد دیکھ جاں کیتے نظارے، حسن محمد دے جاں کیتے نظارے، کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے۔ جدو نبی پاک دا چہرہ انور دیکھیا نام آپ دا چہرہ ویکھیا، سارے چودھریاں دے منہ بند ہو گئے، سارے چپ کر کے بہ گئے۔ آندھے چودھری
واقعی تیرا پوتا اس نا دے قابل ادا نام محمد ہی ہوئے صلی اللہ علیہ وسلم. ہن مکے دا رواج سی لوگ بچیاں نو باہر دیہاتاں دے اندر کھلے ماحول دے اندر پرورش کرواندے سن. باہر دیہاتاں دے اندر دودھ دا انتظام کیتا جاندا سی. اس سال بھی 10-12 دائیاں اے جناب بنو سعد قبیلے دیاں مکے آئیاں. انہاں چ ایک حلیمہ سعدیہ بھی سی. اے دی سواری بڑی کمزور. ایک تاں دے کول ڈاچی سی, ایک گدی سی, وہ بھی بڑی کمزور. ڈاچی بھی سکی جئی. اللہ اکبر اللہ. ساریاں بیبیاں پہلا آ گئیاں. حلیمہ سعدیہ دی چونکہ سواری کمزور سی, اے دوسرے دن آئی. اے ساریاں ہی میرے مصطفیٰ کو لے گئیاں. نبی پاک دا چہرہ ویکھ کے کہن لگیاں اے ہر کوئی بی بی آندی بچہ تے بڑا سونا ہے, میں لے کے جاواں گی. اے ساریاں تیار ہو گئیاں, پر ایک وچوں مانتی جیا پوچھ دی اے دے ابو دی دکان کا دیے, اے دا ابو کی کاروبار کردا ہے. اما جی آمنہ دے کلیجے نو رک پے گیا. کہندیاں نے بھی بہن گل سن لو, کھری کھری گل اے دا بابا تے کنی دیر دا ہی فوت ہو چکے ہے. ساریاں ہولی ہولی کر کے نکل گئی. بھئی یتیم کو سانو کی لبنا, بیوہ عورت دادے دا کی پتہ ہے کہ نہ چر زندہ رہنا تے اے دے کو سانو کی لبنا. یہ ساریاں دا کھسکا کے نکل گئیاں. حلیمہ سعدیہ فرما دیا نے میں دوسرے دن آئی تے پورے مکے چ بچہ کوئی نہیں. پورے مکے چ مینوں پتہ لگا سردار عبد المطلب دے ڈیرے بچہ ہے وے. مائی حلیمہ فرما دیا نے میں بھی جا کے کنڈی کھڑکا دیتی. مائی آمنہ اگی ڈرنڈیاں سن کتے گل کل والی نہ ہو جائے. سیدہ حلیمہ کنڈی کھڑکا دیا نے. اما جی آمنہ فرما دیا نے کون؟ جی میں حلیمہ بنت زبیبہ. مائی آمنہ فرما دیا نے کیویں آئیاں دیکھ. اما جی حلیمہ فرما دیا نے پتہ لگا ہے تواڈے کولے بچہ موجود ہے. بھائی آمنہ کہندیاں نے ہاں جی بچہ تے موجود ہے. اما جی حلیمہ کہندیاں نے اے دے ابے دی کادی دکان ہے, کی کاروبار کرتے نے. بھائی آمنہ دے کلیجے نو رک پہ جاندا ہے. تسلیاں انج دیندیاں نے, سمجھاندیاں پیاں نے, کہندیاں نے نی حلیمہ اے بچہ بڑیاں بھاگاں والا ہی, اللہ پاک تینوں بڑے بھاگ لائے گا. اے خالی مڑ کے نہ جامی, اینو چھڑ کے نہ جامی. فرماندیاں نے اینو سمجھ یتیم نہ چھڑ جامی, اے لال نہ چولی وچوں کڈ جامی. اینو سمجھ یتیم نہ چھڑ جامی, اے لال نہ چولی وچوں کڈ جامی. اے لال میرا ان ملائی, اینو سینے نال لال چپ کر کے. فرما دیا نے نہیں حلیمہ اس واسطے نہ مڑ جائیں, اے بچہ یتیم ہے, اینو لے جا. اے بچہ بڑے پاگاں والا ہی, اللہ تینوں بڑے پاگ لا چھڑے گا. تمہیں یتیماں نال پیار کریا کر, اس واسطے کہ تیرا نبی بھی یتیم سی. نبی پاک نو یتیماں نال بڑا پیار. اے نہ ہوئے کوئی بچہ یتیم ہو جائے تو دی جائیداد پہ ہی قبضہ کرنا. نہ نہ نہ. ایک دن صبح دا ویلا نمازیاں وچوں ایک بندہ کھڑا ہو گیا, کہندا سونیا نبیاں میرے نکے نکے یتیم بھتیجے نے جنہ دا بابا میدان جنگ میں شہید ہو چکے ہیں. ساڈے گوانڈیاں دی ایک ڈنگی کھجور ہے جدیاں کچیاں کھجوراں توتے تے لالیاں ٹک دیندے نے, ایک کچے بھوڑے ساڈے گھر ڈکدے نے. میرے یتیم بھتیجے اپنے منہاں وچ پا لیندے نے. حضرت تو بندہ ایڈا ظالم ہے, انہاں بچیاں دے منہاں چ انگلیاں پا کے کچے بھوڑے بھی کڈ لیندا ہے. اللہ دے پاک پیغمبر جی چلو چل کے سفارش عطا فرما دیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نو فرما دے نے
چلو چل کے انہاں یتیماں دا پتہ لئیے. نبی پاک انہاں یتیماں دے کرے گئے. آپ نے انہاں دے سر دے اتے پیار تے محبت دا ہاتھ رکھیا تے ڈنگی کھجور والے نو فرماندے نے اوے ڈنگی کھجور والیا آ جا میرے نال سودا لا لے. یہ کہندا سونیا کیویں سودا لانا جے؟ نبی پاک فرماندے نے اے ڈنگی کھجور مینوں دے دے تے جنت چ میرے کولو لے لئی. کیوں جی کڈا وڈا سودا ہے. آ ڈنگی جی مینوں دے دے کھجور. کون فرما رہے ہیں؟ محمد صلی اللہ علیہ وسلم. تے میرے کول جنت چ لے لی. تے جنت تے اللہ جاندا کھجوراں بھی ایڈیاں ایڈیاں ہون گیاں. انہاں نوں گز گز دیاں کھجوراں لگیاں ہون گیاں. ایتھے تے ایڈے ایڈے پوڈے ہیں نا. کیوں جی قاری صاحب نبی پاک فرماندے نے میں 7 آسماناں تو اتنے گیا. اتنے ایک بیری ہے. اس بیری دے بیر ویکھ کے آپ فرماندے چنگے کڑے جڈے سی. چنگی چاٹی جڈے. کیوں جی ایڈا بیر ہوئے ایڈا ایڈا بیر ایڈا ہو سکتا ہے. کھجور گلتی نہیں ہو سکتی. تے کی گل جی نہ کھانے نے کچھ چھوٹے ہون گے. تسی سمجھدے ہو بھی اسی ایڈے ایڈے ہواں گے؟ نہ آدھے تسی 5-6 فٹے ہو نا. کسی کا قد 5 فٹ کسی 6 فٹ کوئی ورلا 7 فٹ بھی ہے. اے دا قد اللہ پاک نے جو جنت جانا ہے 90 فٹ بنا دینا. 90 فٹ نہ پاویں ہاتھ نال کھجورا توڑنا پھر. سبحان اللہ سبحان. دعا کرو اللہ جنتیاں والے کام کرن دی توفیق دے. نبی پاک کے نو فرماندے نے آ ڈنگی جی کھجور مینوں دے دے تے میرے کو جنت چ لے لے. اے ہے سی دنیا دار. کئی بندے دنیا دار ہوندے ہیں نا. کہندا سونیا کون مرے کون جیوے پتہ نہیں جنت چ کی گل بننی کی نہیں. ایتھے گل کرو ایتھے کی دیندے ہو. اللہ دے پاک پیغمبر مایوس جا ہو کے آ گئے. ایک نصیباں والا کھڑا ہو گیا. یہ سڑیاں نصیباں والا سی. ایک نصیباں والا کھڑا ہو گیا. کہندا سونیا سودا او دے نال ہی سی یا کہ جیڑا کھجور لے دے او دے نال ہی سودا سی. آپ فرماندے نے تو کھجور لے دے تیری جنت دی کھجور دا میں سامن. انہوں جا کے آندا بھائی میرے نال سودا لا لے. آ ڈنگی کھجور مینوں دے دے. او کہندا کیویں سودا لانا ہی؟ کہندا میرا باغ ویکھیا ہی نا. کہندا ہاں جی ویکھیا. میرے باغ وچوں 10 کھجوراں لے لے 20 لے لے 30 لے لے 40 لے لے تے ڈنگی کھجور مینوں دے دے. انہیں سمجھا بھی کوئی گل بن گئی. میری کھجور دی کوئی گل بن گئی. اللہ اکبر اللہ. تے انہیں سوچا بھی شاید پاگل ہویا کھڑا ہے. میرے ڈنگی جی کھجور ہے یہ پاگل ہویا کھڑا. آپ دے باغ تو چنگے بوٹے 10-40 کھجوراں دے. یہ آندا چل پھر مینوں ٹکے لا کے نشان لا دے. نشان ٹکے لا کے لا دے. اینوں قطراتی کتے سودے تو پھر نہ جائے. وہ کہندا کملیا تو تا چھیتی من گیا. میں کرو نیت کر کے آیا سا سب کچھ دینا پہ گیا تے دے دیاں گا پر ڈنگی کھجور ضرور حاصل کراں گا. او کملیا تو تا میرے نبی دی بات ہی نہیں سمجھے. جنت دی کھجور تا ملنی ہے جے جنت ملنی ہے تا. کیوں جے جنت مل جائے تو باقی پیچھے کوئی رہ گیا. دعا کرو اللہ جنت عطا فرما دے. مولانا لیاقت صاحب فرما رہے سن انہاں دے فرمان دے مطابق بلکہ انہاں دا فرمان ہی نہیں نبی پاک دے فرمان دے مطابق آج جڑے تسی مسیتی آئے بیٹھے ہو نا انشاءاللہ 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 اس ویلے تسی جنتی جے. یہ پتہ کنے فرمایا؟ نبی پاک کہ جڑے قرآن سننا وہ سارے جنتی. یہ وکھری گل ہے جان لگا کوئی جتی کسی دی پا جائے کوئی کسی دی پا جائے. جو مسئلے ایس کرو سنو دے چپا چڑو جان لگا جھاڑ کے پیر جھاڑ کے مسیتے یا کو مولوی سنبھالے چلے ہاں. دعا کرو اللہ جنتی رہن دی توفیق. ایک کھجور لے کے نا میرے مصطفیٰ کو لے آیا. آگے کہندا سونے وہ ڈنگی کھجور تہاڈی ہوگی ذرا جنت دی کھجور دی مینوں ضمانت دیو. آپ فرماتے ہیں میں محمد تیری جنت دی کھجور دا کام. اللہ دیکھ یتیماں نال پیار کریا کر. نبی پاک نو یتیماں نال بڑا پیار.
آپ نے فرمایا جڑا یتیم دے سر اتنے ہاتھ رکھتا ہے نا یہ ہاتھ تھلے جن وال آن گے اللہ انہیں نیکیاں عطا فرما دے. تو مائی آمنہ فرما دیا نے اینو سمجھ یتیم نہ چھڈ جاویں اے لال نہ چولی وچوں کڈ جاویں اے لال میرا انملائی اینو سینے نال لال چپ کر کے بی بی آمنہ نے میرے مصطفیٰ نو سینے نال لایا. میرے نبی نے سجا دودھ پیتا کھبے نو چھیڑیا بھی نہیں. رات مکے گزاری میرے نبی بھی سو گئے. دوسرا بیٹا عبداللہ وہ بھی سو گیا. اما جی حلیمہ فرما دیا نے اسی رات مکے گزاری. میرے خامد نے جڑی سکی تے لسی ڈاچی سی انہوں جا کے ویکھیا اللہ پاک نے سکی ڈاچی دے تھنا چ دودھ پیدا فرما چھڑیا سی. جدو میں اپنی گدی اتے لے کے نبی پاک نو بیٹھی مائی آمنہ مائی حلیمہ فرما دیا نے مینو ایویں لگتا سی جویں میری گدی دا اللہ نے انجن ہی تبدیل کر دیتا ہے. ساریاں سست رفتاریاں مک گئیاں اینی تیز ہو گئی اینی تیز ہو گئی جڑیاں بیبیاں کل دیاں تریاں سی انہاں نو بھی کراس کیتی جا رہی ہے. اللہ انہاں ویکھیا نا دوروں توڑ نظر آ رہی آکھن لگیاں پتہ نہیں اے ایڈی تیز سواری والی کون آ رہی. دیکھیا تے مائی حلیمہ اکھے حلیمہ بنت زبید ہے ہاں جی تے پتہ کیا رہی نے سانو دسنی حلیمہ مائی نی کتھوں تیرے پاگ جاگ پے تیری غربت نو جانے خدائی نی کتھوں تیرے پاگ جاگ پے. تے اما جی حلیمہ کی فرما دیا نے جنوں کی تانا پسند کسے دائی نی اتھوں میرے پاگ جاگ پے. اس سونے نو میں جاواں سینے لائی نی اتھوں میرے پاگ جاگ پے. میرے نبی مائی حلیمہ دے کر اللہ نے برکتائیں فرما دیتیاں رحمتاں فرماتیاں. مولانا کہندے نے جڑیاں آمنہ نے کڈا لال سونا. کیوں جی نبی پاک سونے سن کے نہیں پونی کی والوں سچی گل کرے سونے سن کے نہیں شک تے کوئی نہیں نا. داڑھی نال سونے سی کہ بغیر داڑھیوں کے داڑھی تو بغیر تھا نبی پاک معاذ اللہ. ہاں داڑھی نبی پاک سونے سی داڑھی نال داڑھی نبی پاک دے چہرے تے پھپ دی. جڑیاں آمنہ نے کڈا لال سونا پتر جگ وچ انج کسے مائی دا نہیں. پیتا شیر حلیمہ دا علم ہویا مرتبہ انج دا کسے بھی دائی دا نہیں. دیندی لوریاں شیمہ محبتاں تھی ڈٹھا پیار انج پین رضائی دا نہیں. مکی ویر اتے میں تا مر مکی مینو پیار ایڈا سکے بھائی دا نہیں. اینو ویکھ کلیجڑے ٹھنڈ پہ جائے اینو ویکھ کلیجڑے ٹھنڈ پہ جائے پاویں جمیا اے میری مائی دا نہیں. گھنٹہ درس ہو گیا. اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے میری حاضری قبول فرما لے. حضرت قاری صاحب تشریف فرمانے اللہ انہاں دی عمر چ برکت فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.